میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونیا تو سونا حسنین دا نانا اور رب دی قسم اٹھایا نے وچ قرآن دے آیا نے اور رب دی قسم اٹھایا نے وچ قرآن دے آیا نے چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں مینوں لینا ساڈے محترم بھائی رمضان صاحب نویں نویں ریٹائر ہوئے انہاں دی مننی پینی انہاں دی والدہ محترمہ واسطے دعا کرنی ہے اچھا دعا کرنی اللہ پاک ماں جی دا حافظہ اور تیز کر دے اللہ پاک انہاں دے قرآن پاک دی منزل مکمل کر دے اور اچھا مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ او دل کردا ہے میں روزے دے پاسوں واں اس جنت تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ آج لگتا بھی چھٹنی کوئی نہیں اپنی خالقہ تیریاں نے سب مہربانیاں مالکہ تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن چو ویکھاں مومنہ دیاں ماواں نیو مومنہ دیاں ماواں نیو نڑے جنتاں دیاں رانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں اس مرکز دے اندر 2 سالہ درس نظامی دا آغاز بچیاں طالبات واسطے نا 1 جنوری تو ہو رہا ہے 1 جنوری تو 2 سالہ درس نظامی دا کورس خواتین واسطے اسی جگہ تے بچیاں واسطے ادا آغاز ہو رہا ہے جڑیاں بچیاں داخل ہونا چاہن یا جڑے ماں باپ اپنی بچیاں نو پڑھانا چاہن وہ جناب محترم برادر مکرم مولانا محمد حسین مدنی صاحب نہ رابطہ کر سکتے ہیں بیمار واسطے دعا کر لو خصوصاً میرے والد محترم اللہ پاک انہیں شفا عطا فرمائے ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں دیو شان رب وکھری بنائی ہے
پوچھیو دے کولو جندی ٹھور گئیو مائیے یتیمہ تائی ماں جیسا لب دا پیار نہیں ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں